ایک جکی جی سلوات پڑھو بسم اللہ الرحمن الرحیم زین مجالسکم بذکر علی ابن ابی طالب حسین اپنی عمل چنو جینت دیو میرے بھرا علی دے ذکر نل کیوں جو علی دے ذکر میرا ذکر اللہ دے ذکر اور اللہ دے ذکر ہے این عبادت اجازت ہوئے تو جناب انہوں ایک قدہ قصیدہ سنا لگی تھی اپنے وقت دے اندر سجدہ ذکر ادا کرنے تھے بادشاہ توان وسطیاں رکھے مالک توڑی جگت عزت فرماوے میری خوش نصیبی گئی تھی مجلس جناب وحید صاحب اور میرے چاچو تشریف فرمائیں شرف بخشے جناب امداد صاحب بھی تشریف فرمائیں اجازت ہے جی عزت حسین پڑھیے جی ماہ شعبان او ایک سار چاہو تے ذہن بیدار کرو میں پیادا سر اسمان دے نال نہیں رل دے مظفر پور آلیا سر اسمان دے نال نہیں رل دے ایزی شان دے نال نہیں رل دے وہ سال دے جتنے دن بھی ون ترے شعبان دے نال نہیں رل دے شاباش ایک سلوات اچھے آواز نال پڑھ ہم کے رنگ دین خدا نلان لے حسین آگئے لان لے حسین آگئے لان لے کافی ہے سار چوزین بیدار کرو دگل کیڑی پیادا کہ رنگ دین خدا نلان لے حسین آگئے کہ رنگ دین خدا نلان لے حسین آگئے کہ رنگ دین خدا دین خدا نلان بھائی جی چاچو جی خدا نلان حسین آگئے ہوسی حق دا بولن بالا نالا پھر ہوسی حق دا بولن بالا ہوسی باطل دا موقع لک سچ جھوٹ نو جھکان لے حسین میں بسم اللہ کرے چاچو جی کے سچ کے جھوٹ نو جھکان لئی بولے اجے حسین آگئے کہ رنگ دین آپ جی لان لئی حسین آگئے حسین ابن علی دیاونتے آل محمد خوش نہیں ہوئے کون کون خوش ہیں ڈریکٹلی شیر پڑھنا چاہنا چگل کھڑ پیادا خوش ہو گئے نبی تمامے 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 اندیا سلام اناد محنتا بچان لے حسین شاباش کیا بات ہے جی آپ جی ہیں جی ماں حسین تو مٹ رنگ لاوے جی انہاں دیاں محنتا بچان لے حسین آگئے لو جی قصیدے دے وچ میں محنت تھوڑی جی بدھان لگا سیال کوٹ گر تو پیش آ لے ہوں کمال ازادار و بادشاہ مندے کوئی ایسا بھی خالی نہیں جتھے سیال کوٹ دے علاقے مجلس نہ ہوئے بچان لئی حسین آگئے جھکان لئی حسین آگئے لو جی سرکار حسین دے آون نال جناب ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام اپنے ویڑے چین کیوں جو پوترا دنیا تھی آئے پوتر دنیا تھی آون تے دادے بڑے خوش ہوندے وحید جی میری محنت دے نال سفر کرنے سرکار ابراہیم علیہ السلام چاچو امجاد جی پتر نو ہتھاں تے چا کے جناب اسماعیل دے پاسے اشارہ کر کے جڑی گل کیتی ہے شیر پڑھنا چاہنا تے آتے کڑی گل پیا اے نعمت پاکی دے رحمان دے نال رحیم بھی اے نعمت پاکی دے رحمان دے نال رحیم بھی اے قدیم بھی تے کریم بھی پیا آکھے ابراہیم بھی اے قدیم تے کریم بھی پیا آکھے ابراہیم بھی ہاتھ حسین نو چاہتے جاتی سیال کو چاہتے حسین نو چاہتے تے کھلے لزبے
شاباش میں بسم اللہ کرا ساڈے قرض نو چکان لئی حسین آگے کہ رنگ دین خدا نو لان لئی حسین آگے لو جی سرکار حسین ابن علی دا ذکر ہوئے 3 شعبان ہوئے تے مدت دے اس مریض دا ذکر نہ ہوئے ایک گل بندی نہیں بھائی جان پر ملن دے بعد اٹھ جڑے ملائکہ موجود ہیں انہاں تے ویکھیا لیکن جڑے آسمان تے جنت چن انہاں ویکھیا تے ویکھیا دن اچھا فطرس تین معافی مل گئی ہے کیتا کیا ہی لو جی میں 70 پڑھن لگا جڑا بندہ حسین ابن علی نو ایتھوں من دے او دے نال بدرہارا دی گل ہے جناب فطرت پرواز کر کے ملائکہ نو مخاطب کر کے گل کیڑی پیا دین جڑا نیت نال اک جو اے شبیر نہ خالی موڑ دے مرضی ہے تیریاں بھائی پھر سو نیت نال اک جو شبیر نہ خالی موڑ دے نیت نال اک جو شبیر نہ خالی موڑ دے جڑا رب دی پکڑ چ آ جاوے اون پاک حسین چھوڑ دے جڑا رب دی پکڑ چ آ جاوے اون پاک حسین چھوڑ دے آ کے فطرت وال من مثلے اے کوئی میرے نال دا پھر آ کے فطرت وال من مثلے اون دے منہ چوں اے گل نکل دوبارہ مینوں پھر اڑان لئی حسین آ گئے بسم اللہ کریں جاگتے جی دوبارہ مینوں پھر اڑان لئی حسین آ گئے کہ رنگ دین خدا نو لان لئی حسین آ گئے ہن انہاں بندے واسطے شعر پڑھن لگا جڑے صرف انسان ہیں کسے مذہب کسے فرقے نال تعلق نہیں آؤ جی تشریح دا وقت نہیں شعر پڑھنا تانا تے گل کیڑی پیادا اج جے بے امن دا کل دارین ہے وی اج جے جگتے بے امن دا کل دارین کر دی جہان تے نظر آ شبیر دا اوپر دین کیڑا جہان تے نظر آ شبیر دا اوپر دین احسان ہے چن زہرا دا احسان ہے چن زہرا دا احسان ہے چن زہرا دا آدھی بھیر جپو مادہ جانو مرتبہ دسان لئی حسین آ گئے جنہاں دا زمانہ محتاج آ انہاں دیاں رول گئیاں میں بسم اللہ کراں ماں حسین تو وڈے رنگ لاوے حاضری مقصد ہے براد کول آمڑا واجبے سیال کوٹالو میں کیا کہ جنہاں دا زمانہ محتاج آ انہاں دیاں رول گئیاں دیاں دے پیو بیچو دعا منگی کر شالا دھی دشمن دی بھی اوکھی نہ ہوئے میں بسم اللہ کراں سید زادہ مسائب دی دنیا دا خوبصورت نام جناب اظہار شرائی صاحب تشریف لیں بڑا مارے مسلمانہ علی دیاں پترانو بین ویکھی بھئی بڑا مارے مسلمانہ علی دیاں پترانو لیکن پترہ تو ود کے دیاں مارے سوال کرو ادنان لیاقت کی میں مارے پترہ چو اولادہ چو مسلمانہ دو نو چوکھا مارے پچھو کیڑے کیڑے پتران چو غازی نو چوکھا مارے بسم اللہ کرا پتران چو غازی نو چوکھا مارے دھیاں چو جناب عالیہ نو چوکھا مارے من ممبر حسین دی قسم اس گل دی وجہ یہی غازی دا چیرہ پیو نال رل دے دی دا لے جواب نال آؤ صبح شام روکے منگی کر مومنہ ہون تشالا وسے گھر حسین دا میری امید کی سونا رو بیٹے ایک بین ہون تشالا وسے گھر حسین دا صبح شام روکے کر مومنہ دعا ہون تشالا وسے گھر حسین دا مدتان دے مارے ہوئے دیو کوئی جندے رے لہا تشالا وسے گھر حسین دا مدتان دے مارے ہوئے آئے کوئی جندے لہا تشالا وسے گھر حسین
بچا لیا مارے گئے پتر مارے گئے فرا کلا رہ گئی اکبر دا بابا بسم اللہ کرا بسم اللہ کربلا دے جنگل چ بھائی جان لیا دے وی رکھے لوگوں میں ڈاڈا غریب بسم اللہ کرا ہو گئی نوکری بھائی جان حیوان جنگل ٹکرا ماری ہیں مچھلیاں دریاں میں تڑپ کے آدھیں غریب نہ صدا اجا بین شام پتھر جلنے نہیں کربلا دا میدان دا محرم دی ڈھل دی دیگرے چاچا جی زافر جند چچا جاد بھائیا مرد کربلا چو گزر اے آدھے میں ڈٹھے لکھا مارنا لے کلم ریوڑا آدھے میں کن پیچھے ون کیا کہ السلام علیکہ یا ایو الغریب او زمانے دا غریب میرا سلام قبضے تلوار تو مچا جا کیا دن علیکہ السلام آمرے آدھے میرا اس قبیلے نال دلکے جیڑا بشریاں نو ڈسدا نہیں سید آدھے من بشر آکے گناہگار نہ ہو بھی گلہ دسا جیڑی ٹر دیواری تو دھی نال کرے در ہے آواز آدھے دیو گلہ دسے لے تو کوئی اکبر دا بابا حسین سید آدمین سنان پترم ہویا حسین میں آمرام ہویا حسین میں من فقط تیری انتظار رہی میں تین ایک پیغام دے بنائی آمرہ دے کیڑا پیغام سید آدمین دی طرفوں آنکھیں ہارو زابر کو شاوے چمکتر دے رہ گئے ہوتا جے پتر دے جانے آوہ اکبر زینتا بسم اللہ کرا دنیا دے پردے ہوں ہوتا جے پتر دے جانتے آوہ میدہ اکبر زینتا پیچھے بھین دا برکا بسم اللہ کرا بھائی جان کربلا دکھاک سرچ روا کے آمر پرواز کرنا شروع کیجئے ادھے ڈی ڈلن دے قریب ہے برادری آدھی جلدی کر پتر نو سیر پاس دور دے سفر کرنے نے اجلا کیا لو یہ شمال دے پاس ایک دور پٹھی ہے آمر دی آواز بیان دیئے پتر نو سیرہ نہ پاوے اس ویلے زافرہ دے چاچے ہنجی آدھر جیوے تو آئے گلچ بائی پاکیا دے جھال مکان اکبر نو برچی لگ گئی ہے اکبر دی برچی دا نام آئے پتر دا سیرہ زمین تے سٹیے چھے پتر وے کیا دے